دا سوال اللہ رب العالمین دی بارگاہ دے اندر رکھن جانا، اے میرے پروردگار تو قادر تے کریم میں، ساری طاقتاں دا مالک تو آپ ہی میں، اللہ جے تو چاہے ہاں اپنے محبوب کو کہیں امیر دے گھر دے اندر پیدا کرے ہاں، اللہ جے تو چاہے ہاں اپنے آخری تے لاڈلے نبی کو کہیں امیر دے گھر دے اندر پیدا کرے ہاں، چلو بیا کچھ نہیں دے گھر دے اندر دیوا بالن جگہ تیل بھی تا ہویا، لیکن تو تا اپنے آخری نبی کو گھر دے اندر پیا بھیجنا ہے، جہیں گھر دے اندر تا دیوا بالن جگہ تیل بھی موجود نہیں۔ اللہ فرمیندے او دنیا کے نات دے لوگا میں ایہو تا سبق دے میسج دے پیغام دنیا کو دیون چاہنا، جتھا میرے محبوب دے قدم مبارک آوے نا، جتھا میرے محبوب دے قدم مبارک لگے نا، اتھا میں دنیا دے لال ٹیر نہیں بالن دینا، اتھا میں دنیا دے بلب نہیں بالن دینا، اتھا میں دنیا دے دیوے نہیں بالن دینا، بلکہ جتھا میرے محبوب دے قدم مبارک لگے نا، او جگہ صرف نور نہیں بلکہ نور نالا نور بنوے دیئے۔ تکبیر، شان محمد مصطفیٰ، مقام محمد مصطفیٰ، تاج و تخت ختم نبوت، تاج و تخت ختم نبوت، علی کملی والی کی ختم نبوت، قاری انیس الرحمن فاروقی صاحب، نعرہ تکبیر۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم گھر دے اندر آئینا، جہیں گھر دے اندر دیوا بالن جو گا تیل بھی موجود نہ ہا، لیکن نور اتنا آیا ہے، روشنی اتنا آئیے، اما آمنہ فرمے دیئے جو میں عرب دے اندر سم کے ملک شام دے اندر کیسر و کسرا دے محل دے اندر 14 کنکریاں ڈھاندیاں ہویاں اپنے اکھی نال رہدی پئیاں، ہاں میرے محبوب دے آمن نالا وے میرے اکابرین علماء دا کی دا صرف اما آمنہ دا گھر روشن نہیں تھیا، رب کعبہ دی قسم ہے، اللہ فرمیندن او دنیا کے نات دے لوگوں جتھا میں اپنے محبوب کو جئی پھر دنیا دے اندر بھیجیں، صرف مکہ روشن نہیں تھیا۔